اج کل کجھ بیلی جیہڑے نیں ایتھے ٹویٹر دے اتے، سوشل میڈیا دے اتے کوئی طعنے مہنے ماری جاندے نیں، کوئی مڑ پنجابیاں نوں۔ ایہہ پنجابیاں نوں طعنہ مہنا پتہ نہیں اللہ جانے کتنے عرصے دا سننا پے رہیا۔ اور مسلسل ایہہ مخصوص کجھ چند اوہی طعنے مہنے نیں جیہڑے بار بار، بار بار، بار بار دتے جاندے نیں۔ اور پنجابی بار بار اوہناں نوں کلیریفائی وی کر چکے نیں کہ بھراواؤ، اپنی ہسٹری جا کے تسی کڈھو۔ ساڈے اتے ہتھ کرن دی بجائے، ساڈے ول انگلیاں کرن دی بجائے، تسی اپنی ہسٹری کڈھ کے تے سانوں وکھاؤ۔ اسی تے تہانوں کئی اپنے اسی بزرگ جیہڑے نیں اوہ وکھا سکنے آں، جنہاں ہر حملہ آور دے خلاف جنہاں جدوجہد کیتی، پھانسیاں تے چڑھے۔ ہن کل پرسوں دی گل اے جناب، سانوں کوئی آکھدے پیا کہ پنجابی ویلکم کردے نیں دشمناں نوں۔ میں آکھیا یار، ہزار واری ایہہ اوہ گلاں نیں جیہدے اتے اسی دس چکے آں کہ پورس جیہڑا آیا، اوہ سکندر نال ٹکرا گیا۔ سکندر اپنے دور دا کتنا وڈا بادشاہ آیا، کتنے ملکاں نوں اوہ فتح کردا ہویا آ گیا۔ پنجابی تے ٹکرا گئے اوہدے نال، پنجابیاں the welcome کوئی نہ کیتا۔ دلہ بھٹی اپنے وقت دا اکبر بادشاہ جیہڑا آیا، اوہدے نال ٹکرا گیا۔ اکبر بادشاہ کتنا اپنے دور دا طاقتور ترین بادشاہ آیا۔ رائے احمد کھرل شہید، بھگت سنگھ، ادھم سنگھ، مراد فتیانہ، جسرت کھوکھر، سارنگ خان، ان گنت نام نیں۔ تے گزارش ایہہ ہے کہ ہن اک میں تہانوں چھوٹی جیہی مثال دینا۔ لاہور شہر ہے، صرف لاہور دی صرف مثال دین لگیا۔ لاہور شہر ہے، اوہدی لاہور دی صرف جا کے تسی ہسٹری کڈھ لو۔ لاہور شہر نوں کتنی دفعہ برباد کیتا گیا دشمناں دی طرفوں، ایتھے تائیں کہ پورے دا پورا جیہڑا لاہور شہر ہے، صفحہ ہستی توں وی مٹیا۔ لیکن اللہ دی مہربانی نال پنجابیاں فیر اس نوں کھلاریا، اپنے پیراں تے کھڑا کیتا۔ تے اگر تہاڈے نالوں کوئی 100 گنا وڈا لشکر تہاڈے اتے حملہ کر دیوے اور فیر جیہڑا ہے اوہ تہانوں کوئی ایہہ طعنہ مہنا مارے کہ تسی اوہدے اگے ہار گئے، حالانکہ اوہی جیہڑے جنہاں لاہور نوں تاراج کر کے یا پنجاب دے اتے حملہ کر کے اگے ہندوستان گئے، تے ہندوستان تے پنجاب نالوں کئی گنا وڈا، وڈیاں ریاستاں تے وڈا ملک، اوہنے فیر اوہدے اتے قبضہ کر لیا اسے لشکر نے۔ تے اتنے وڈے لشکر دے اگے اگر کوئی چھوٹا لشکر اگر مفتوح ہو جاندا ہے یا ہار جاندا ہے وقتی طور تے، تے اوہنوں تسی طعنے مہنے ماری جاندے ہو اور اوہنوں ہی صرف ماری جاندے ہو، ہور کسے نوں نہیں ماردے۔ اپنے کردار نوں تسی نہیں ویکھدے۔ تسی جا کے ایہہ ویکھو کہ وکٹوریا ایوارڈ انگریزاں دا، اوہناں دی فوج دا، جس ویلے اوہناں ایتھے قبضہ کیتا آیا، ساریاں توں وڈا ایوارڈ جیہڑا آیا، فوجی ایوارڈ، اوہ کینوں ملیا؟ اوہ ایوارڈ جناب، جا کے گوگل تے جا کے چیک کرو کہ اوہ کینوں ملیا۔ اور فیر اس توں علاوہ جیہڑے انگریزاں دا ساتھ دتا، جیہڑے گدی نشیناں، اوہ کون آئے؟ کیا اوہ پنجابی آئے جیہڑے اج وی حکومتاں دے مزے پئے لیندے نیں، سواد لیندے پئے نیں؟ اور اتفاق دی گل ایسی ہے کہ سانوں طعنے مہنے مارن والے وی اکثر اوہناں لوکاں دیاں اولاداں وچوں نیں، جیہڑے لوکاں دے اپنے جیہڑے بزرگ ہے، جنہاں انگریزاں دیاں چاکریاں کیتیاں یا فیر جنہاں حملہ آوراں دے ساتھ دتے اور مذہب دی بنیاد اتے اوہناں دی سپورٹ کیتی۔ اج اوہ سانوں سکھاندے نیں، دسدے نیں کہ جناب ساڈے بزرگ جیہڑے آ، پنجابی جیہڑے نیں، اوہ کمزور آ، اوہ لیٹ جاندے آ دشمناں دے اگے۔ پنجابی کدی نہیں لیٹے، پنجابیاں ہمیشہ مقابلہ کیتا ہے۔ ہاں، میں ایہہ نہیں آہندا کہ 100% لوک چنگے ہی آئے، وچ وچ کجھ کجھ ماڑے لوک وی آئے، لیکن میجورٹی والے پاسے جیسے تسی جاسو تے میجورٹی پنجابیاں دی جیہڑی آئی، اوہ بالکل ٹھیک آئی، بالکل مزاحمت کردے آئے۔ ان گنت نام نیں۔ ایتھے تک کہ یار تسی پاکستان بنن دی تاریخ ویکھ لو، پارٹیشن دے وقت 10 لکھ توں ودھ پنجابی مارے گئے، کوئی نام نہیں لیندا۔ 65 دی جنگ وچ پنجابیاں کتنیاں قربانیاں دتیاں، بم بنھ کے سینیاں دے اتے لیٹ گئے ٹینکاں دے تھلے، اوہ وی کوئی نام نہیں لیندا۔ الٹا سانوں ایہہ دسیا جاندا ہے جناب دوجیاں صوبیاں توں لوک آ کے تے اوہناں پنجابیاں دی مدد کیتی۔ او یار، کوئی عقل نوں ہتھ مارو۔ اپنے علاقیاں چ ترقیاں کیوں نہیں کر سکے؟ آہندے نیں نا کہ چوراں دے ڈیوے کدی نہیں بلے۔ جنہاں دے گھر چوریاں ہو جاندیاں نیں، اوہناں دے ڈیوے مڑ وی بلدے رہندے نیں، چوراں دے گھر ڈیوے کدی نہیں بلے۔ تے مہربانی کر کے سانوں، اللہ دی مہربانی نال اسی اپنی تاریخ پڑھی ہے، سانوں تسی تاریخاں جیہڑیاں نیں اوہ دسن دی لوڑ کوئی نہیں۔ تسی جا کے اپنیاں تاریخاں ویکھو، پڑھو، اور فیر اپنے بزرگاں دا کردار سانوں دسو۔ حملہ آوراں دیاں جیہڑیاں اولاداں نیں، اوہ اپنے بزرگاں دے جیہڑے ہن، اوہ سانوں دسن۔ اسی جٹکی وسیب دے رہن والے آں۔ میں اگر صرف اپنی گل کراں تے اسی جٹکی وسیب دے رہن والے آں۔ ساڈے جتنے باغی، جتنے کالیاں پانیاں دیاں سزاواں وی اوہناں کٹیاں نیں نا، اوہ ساریاں نوں پتہ اے۔ اوہناں نوں تسی جتنا وی لکاؤ، جیہڑیاں ہوندیاں نیں نا کہ اوہ کی آہندے نیں کہ تاریخ جیہڑی اوہ کدی وی اپنے آپ نوں لکیندی نہیں، اوہ ہمیشہ اپنے آپ نوں کدی نہ کدی ظاہر ضرور کردی اے۔ تسی ویکھو کہ کتنے پرانے قدیمی شہر جیہڑے آہے، اوہ لکے رہ گئے، کدے برباد ہوئے، کجھ وی ہویا، لیکن اک ویلا آیا کہ اوہ سامنے آ گئے۔ تے انج جیہڑی حقیقی تاریخ اے، اوہ وی اک نہ اک دن ساریاں دے سامنے اوسی دی۔ اور فیر اوہ ویلا اوسی دا، تہانوں کھوکھراں نوں ہیرو بنانا پونا اے، تہانوں بھٹیاں نوں ہیرو بنانا پونا اے، تہانوں جٹاں نوں ہیرو بنانا پونا اے، تہانوں ارائیاں نوں ہیرو بنانا پونا اے، تہانوں جیہڑے ایتھے دے گکھڑ نیں اوہناں نوں ہیرو بنانا پونا اے، تہانوں ایتھے دے لوکل ہیروز نوں سلام ضرور پیش کرنا پونا اے۔